جناب مہمان ثنا خان و کیمرے صاحب جناب محمد اشفاق تبسم صاحب وہ تشریف لایا سن توڑے تے سادے دلن منور کرے سن اے مہمان ثنا خان ناز چھڑا کے توڑے تے سادے دلن منور کرے سن نعرے دا جواب دے سو تاکہ انہاں دا ذوق تے شوق اگے بھی ہے تے مزید ودے پتہ لگے کھجیال تے منات پڑھی آئی اہل ذوق لا بیٹھے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری سرکار کی آمد حضور کی آمد سیدی مرشدی جشن عید میلاد النبی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ اتنے بھی بیٹھے ہوئے سارے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مبارک دے درود و سلام دا نظرانہ پیش کرے سو جنہا بھی تو کو آندہ ہوئے الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ اور امین اکسو جنہوں نے محفل سے دیے سارے بھین اللہ پاک انہوں نے زندگی جو انہوں نے مال جان ادھر اولاد دی اللہ پاک سنے نبی پاک دا صدقہ حفاظت فرما دے الصلاۃ والسلام علیک یا نور اللہ رنگ والا بے رنگ نہیں تھیندا رنگ والا پہ رنگ نہیں تھیندا دل دے آمیر زنگ نہیں تھیندا جیڑا جو پاک میلاد منے دے ساری زندگی تانگ نہیں تھیندا سمجھ آنی پہ یہ تو بولے بخشش دے اسباب ہوندے ہیں پورے آمیر خواب ہوندے ہیں اور جنہیں لوگ میلاد منے دے اوہے لوگ نواب ہوندے ہیں نہیں نکلتا پانی انگلی تو جائیں 5 چشمے چلائے ہاتھ حضور کہا سئی ہاتھ جو پھیرے بکری دے ایڈا کھیر آئے ہاتھ حضور کہا تے نہیں بلف بڑھیاں کدی کھجور جا چھڑیاں تے بان بلف گائے دا ہاتھ حضور کہا بچ مدینہ اشفاق کھجور دا بار ایک پال بچ تیار جو تھائے ہاتھ حضور کہا 5 فارس نماز آئے تو کو سمجھنا بھی ہوئے سنے نبی پاک دے اختیارات ہیں نہیں نکلتا پانی انگلی تو نہیں سن نبی پاک دے معجزات مبارک ان سمجھ آسن سمجھ ایسے مقرر یا محترم مقرر نہیں نکلتا پانی انگلی تو دے جائیں 5 چشمے چلائے ہاتھ حضور دہا سئی ہاتھ جو پھیرے بکری دے ایڈا کھیر آئے ہاتھ حضور دہا تے نہیں بلف بڑھ جاں کدی کھجور جا چھڑیاں جے اگر بان بلف گائے ہاتھ حضور دہا وچ مدینہ اشفاق کھجور دا بال ایک پل وچ تیار جو تھے ہاتھ حضور دہا سبحان اللہ سبحان اللہ 5 فرض نمازاں دو کر کے ترائے مرضی نال جو چھوڑ دے وے کرے معاف کیا رب دے مجرم کو وہ بھاوے جان کے روزہ تروڑ دے وے ایک انگل تے محض اشارے نال چان کو پھان کے ملا جو جوڑ دے وے کوئی سفر دکھاؤ کائنات دے وے جرا سج کو واپس سبحان اللہ سیدی مرشدی سیدی مرشدی شان اہل بیت شان حسین شان محمد جہاں گیت صحابہ دے گاندہ ہے جہاں آل رسول کو چاہدہ ہے وہ جن دے جسم میں حلال خون ہوئے اشفاق کو شان حضور دا باندھا ہے ہر ایک کونی نرہ توجہ کرو سو بیان محفل سے جی میلاد جملے نہ آغاز کریں دے پہم جیندہ امتی ہیں زندہ امتی تیرا حق پڑھتے تے اندی شان مطابق یاد منا یاد منا تیرا ملک وے تو بے شک سال دے بعد منا ایسا دے نال منا تیری
منظور نہ من کہیں ملا دے جے مومن ہے میلاد مناسب نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ منظور نہ من کہیں ملا دے جے مومن ہے میلاد منا تھیدا دل ہے ذکر نبی دے نال آباد مبارک ہووے رہا حق دے ہے اولاد جگر اولاد مبارک ہووے جے رزق حلال دا جوڑائے تے بل جائیداد مبارک ہووے اکرام حضور دا جشن منے میلاد مبارک ہووے اکرام حضور دا جشن منے میلاد مبارک ہووے محفل سے یہ طرح میں انہوں کوئی سنوے نہ پہن نبی دی محفل سجانے والا مبارک دے برات ہووے نبی دی محفل سجانے والا مبارک دے برات ہووے خوشی دا ہر پل وطرتا رہوے اے خوشی دا ہر پل وطرتا رہوے کدہیں نہ مجھے کوئی رات ہووے نبی دی محفل سجانے والا تو سمجھنا دی بھئی اردو کلام سنا نبی دی محفل سجانے والا مبارک دے برات ہوئے بڑا ہی کوئی شان میں پڑھنے دعا دا میں دعا مانگتا میں تو صحابی نقص دے رہا میری دعا ہے سفر تجھے سارے جہان چنایا کھاتے میں دعا واسطے محفل سے دے میری دعا ہے سفر تجھے سارے جہان چنایا کھاتے میں قبر دے وچ بھی حشر دے وچ بھی قبر دے وچ بھی حشر دے وچ بھی نبی دے ہتھوں شفاعت ہووے نبی دی محفل سجانے والا مبارک دے برات ہووے سمجھ آسن ضرور پولیس ہو جائے تاکہ جب بات تک دعا نہیں دے ویسے جان توڑی پنجنا سوکھا ہے جان توڑی پنجنا سوکھا ہے تے جان کول ساڈا بڑا بیگارے
गए अंगले तो कठावणा बई गाले सिख चढ़ डाला सज चढ़दा लहदा लहदे दे परते करते वाला वन बैगाले इंसान ता कलमा पढ़ सकते ने पत्थरा पत्थरा को पढ़ावणा बई गाले मौला कहना बेटे मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने नमाज से जन्नत सरदार फजर शान में मिले दे हाजिर मुकम्मल करे सुंदर तवज्जो करे सो जरा अल्लाहु अकबर या रसूल अल्लाह हाथ प्यारे सारा यू आखिर के लाजमी नहीं है औलाद शान बयान करने अंदर तवज्जो करे सोच रहे करबल मैदान मुसल्ला करबल मैदान मुसल्ला दे मैदान हुसैन को दाद देते पासे वे कोई मुबारक बात दे कोई दे दे कोई अमीर ना हो अमीर मुबारक दे लेकिन इमाम हुसैन जन्नत सरदार देखो क्या क्या मुबारक देती जरा तवज्जो करे सो करबल मैदान मुसल्ला बड़ा दे मैदान हुसैन को दाद देते विच सजदे सर कटवा छोड़ा आसान हुसैन को दाद देते ते चढ़ सागते कुरान को पढ़िया जो कुरान हुसैन को दाद देते इम्तिहान किया मेरे पास जो आए खुद रहमान हुसैन को दाद देते साडा वारिस पाक हुसैन हुबदार हुसैन दे मैंने रूह बोलने का तबारक इमाम हुसैन पाक जरा बोले से साडा वारिस पाक हुसैन हुबदार हुसैन दे हैं असा पल पल नौकर सारे सरदार हुसैन दे हैं बड़ा खूबसूरत जुमला जरा तवज्जो करे जन्नत दे सरदार हुसैन बिना ते सही इस्लाम दा गुलशन सुखदा
نال دتے لجپال حسین کے رکدار ہائی خون جو پاک علی سیدان تے او سر دے ونیو نا چپدا کلام دا تلاوت توجہ کرے اوے بہو سوہنا پاک حسین ساڈے دل دا سوہنا چین آپ توجہ کرے اوے بہو سوہنا پاک حسین ساڈے دل دا سوہنا چین اوے قربان تے تو کون عمر کرایا سہنے اے قربان جے تو کون نے جے تو عمر کرایا سہنے اسا یار یزید دے نہیں اسا یار حسین دے ہیں اسا پل پل موکر سارے سردار حسین سبحان اللہ، بہت ہی خوبصورت انداز ہے جناب محمد اشفاق تبسم صاحب پڑھتے بلا تقریر نعت خان صوفی خدا بخش حسینی صاحب یہ نعت سنا کے تہاڈے تے ساڈے دلاں نوں منور فرمائے مہمان سنا خان بہت دور تو تشریف لائن یہ نعرے دا جواب ہے بلا تقریر ہمائے حوالے پہ کریں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، سرکار کی آمد، حضور کی آمد، سیدی مرشدی، جشن عید میلاد النبی